السلام علیکم جی، کی حال چال نے سب؟ دے خیریت نہ لو، خیریت نہ لیا کرو، محبت من لیا کرو. اچھا آئی میں گل کرنی اپنے سونے پنڈ کوٹھی ساکھ دے بارے، او پنڈ جتے ہر ایک کو دے دا ایک ضرورت مند آستے فیرون ہے، او اس پنڈ کوٹھی ساکھ دے بارے کرنی جتے دکاندار بجلی دے بل دی آخری تاریخ تو ایک دن پہلے 50 روپیہ نال ڈیمانڈ کرن لگ پے، کیونکہ انہوں نے پتا ہوتا ہے کہ اج ان اپنی لوڑ 50 روپیہ بھی دے جانا، کیونکہ اج اگر انہوں نے بل نہ چڑھیا تو کل انہوں نے 200 روپیہ 250 روپیہ فی بل مگر دینا پونا ہے. لیکن انہوں نے برائیاں تو علاوہ سارے پنڈ کوٹ ساگ کے وچ بہت ساری اچھی چیزاں بھی کہ آل دوال دے بنا واسطے مثال نے، جویں کہ اج کل سارے پنڈ دے وچ بہت اونچا سہری دا ٹائم روزانہ سینکڑوں سہری کتنا جا رہا ہے، جو کہ ایک بہت ہی بڑا انیشیٹو ہے. تو یقین منو ایسے کام ہے پنڈ دے وچ ہونا ایک بہت ہی بڑی حیثیت رکھدا ہے کہ ماشاء اللہ میاں شہزاد صاحب قدر تعالیٰ نے نقطۂ احساس دیتا ہے. کدی وہ جناب پنڈ دے وچ سستا بازار لگایا ہوتا ہے، چاہے انہوں نے تعلق جہی بھی جماعت نال ہے، لیکن یقین منو انہوں نے تیرے کام نے اپریشیٹ کرنا چاہیے، وہ بڑھتا ہے انہوں کا. پچھلے رمضان کا مہینہ گزریا، اس ٹائم تمہیں پتا ہے مہنگائی کا بہت بول بالا سی، انہیں اس حوالے سستے مدال کا انتظام کیا جن کے بغیر منافع تو سبزی یا ہر واہ مہیا کی گئی. وہ ٹائم گزریا تو میرا ویزا لگیا تو میں واپس آن لگا سی، تو میاں شہزاد صاحب وہ بندے جنہوں بہت زیادہ ساری بحث و تکرار بھی کری کدائے ہوتی رہی ہے کسی مسئلے مسائل سے یا ہو، لیکن یقین من بہت ہی اچھے انسان نے. ایک دن آئی لینڈ آن تو پہلے انہوں نے ملاقات ہوئی، انہوں نے کیا کہ اگو رمضان آ رہا ہے، سارا رمضان کے دنوں کے کوئی بہت ہی زیادہ پروگرام فلاؤ ہے بہت حوالے نال، اسی اندر کام کرا تو سن جا یاد رکھا جی اتنے آئی لینڈ پیار رابطہ شابطہ رکھا جی باقی جی بہترین ہو گیا دور لوگوں نے. اس حوالے انہوں نے ایک گل گلیں گل ہوئی کہ پنڈ کے ویچ کی کام کرنا چاہیے کی نہیں کرنا چاہیے کر لگیا، تو میں بھی ایویں مشورہ دیتا کہ پنڈا کے ویچ شہروں کے ویچ افطاری کا نظام ٹائم ہر جگہ پہ کیا جاتا، لیکن سہری کا انتظام کسی جگہ سے نہیں کیا، کیونکہ تمہیں پتا ہے افطاری اس روزے دار کرنی ہے جس سہری کی جس غریب انسان کو سہری ٹائم اپنی سی نہیں، اس افطاری کہڑی جگہ سے جا کے کرنی ہے، وہ بے روزگار ہی ہے. افطاری تو ہر انسان لیکن سہری دے بغیر اس انسان کو اپنی روزے دار خراب کر کے پہنچ رہا ہے جس روزہ لکھنا ہے اسے دار ہے حقدار ہے. تو اس والے نے انہیں اس چیز کو بہت اپریشیٹ کیا، تو انہیں کیا کہ ضرور اس بارے میں سوچا کر یہ فلم منو پیچھا کر کے میرے پنڈ دے وچ سہری دا انتظام ہو رہا ہے، وہ بھی میاں صاحب دی نگرانی دے رہے نگرانی. تے میں بڑا دلوں خوشی ہوئی، بہت زیادہ دلوں خوشی ہوئی کہ ساڈے پنڈ کوٹ ساگ دے واسطے کوئی غریباں لئی بھی واسطے اچھا کام ہو رہا ہے. اس حوالے دے نال انہاں دے روزانہ ہر مہینے یا سال وچ ایک دو کوئی نہ کوئی اچھا کام کوئی نہ کوئی اچھا سٹیپ لیا جاندا ہے. تے ایو جے بندے سن اگے لیون دی ضرورت وی ہے، جویں کہ انہاں دا ہن تلے کہ دوسرے نال مرکزی مسلم لیگ نال، اسی طرح مرکزی مسلم لیگ بھی ایک سیاسی جماعت ہے جو کہ فلائی وبود وچ بھی انہوں نے بندے کام شام کر رہے ہیں، اسی طرح مسلم لیگ نون بھی سیاست انہیں زیر اقتدار اللہ تعالیٰ نے عزت دیتی ہے، فوجیاں نے بھی عزت دیتی ہے، اسی طرح پی ٹی آئی کے بھی بندے نے، لیکن یقین منو غریب واسطے یا پھر اس طرح منصوبہ نہیں شروع کیا جاتا ہے. یہ منصوبہ شروع ہے تو مچ اپریشیٹ کرنا اس دے تے دوجے پنڈاں دے وچ وی اس طرح دا سہری دا انتظام کوئی نہ کوئی اقدام ہونے چاہی دے نے. اس دے نال ساڈے پنڈ دے وچ سستا بازار دی آوے واری تے ساڈا پنڈ سب توں اگے وچ، ساڈے پنڈ دے وچ سہری دا انتظام کرن دی واری ہے تے ساڈا کوٹ ساک دا پنڈ سب توں اگے وچ. ساڈے پنڈ دے وچ اگر نیکی بدی تے پانڈے پیڑیاں ایو جے انتظام تمبو شمبو دا انتظام کرن دی ضرورت آوے، ساڈے پنڈ دے وچ فلائی وبود وچ ہر انسان بھر چڑھ کے حصہ ڈال دے تے انتظام کردا ہے. ایک او وقت سی جس ٹائم پنڈاں تے فوتگی ہو جاندی کچھ چھوٹی موٹی شادی ہوندی، پانڈے تمبو شمبو ہر چیز کرائے تے رینٹ تے لے کے آنی پیندی. اج او وقت تے ساڈے پنڈ دے وچ جس گھر دے وچ فوتگی ہو جائے پانڈا باہر لیاؤن دی ضرورت نہیں، رینٹ تے لیاؤن دی ضرورت نہیں، فیس بھی لگا اویلیبل. اس پنڈ دے وچ کوئی چھوٹی موٹی غریب اگر دی شادی ہوے تے گھر تے پانڈیاں دا اس کیئر دے نال میں بہت اپریشیٹ کرنا. اس دن اللہ تعالیٰ سانو میاں شہزاد ورگے بندیاں نے ورگے ہور بھی بندے عطا فرمائے تے ہر بندے توفیق دے کے کوئی بڑھ چڑھ کے پنڈ دی کماں وچ اپنا حق ادا کرن کرن. اس دے نال ہستے رہو وستے رہو چیا ٹالاں وچ رہو تے بن بندہ نہ چیز نے اپنی دعاؤں وچ یاد رکھو.
with stuff.